رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے قیامت دین لوگیں وچوں میرے زیادہ قریب او ہو سی جائیں دنیا وچ میرے تے درود پاک زیادہ پڑھیا ہو سی۔ قیامت دین ہر مقام ہر جگہ تے میرے زیادہ نزدیک تساں وچوں او ہو سی جائیں تساں وچوں دنیا تے میرے تے درود پاک زیادہ پڑھیا ہو سی۔ سعادت الدارین۔ رسول اکرم شفیع اعظم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمائے جے میرے تے ایک مرتبہ درود پاک پڑھے اللہ تعالیٰ تے 10 رحمتاں بھیجیں دے اُندے نامہ اعمال چ 10 نیکیاں لکھیں دے۔ ترمذی شریف۔ فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جے میرے تے ایک دفعہ درود پاک پڑھے اللہ تعالیٰ تے 10 رحمتاں بھیجیں دے اُندے 10 گناہ مٹا دیتے ویندن اور اُندے درجے 10 درجے اُندے بلند کر دیتے ویندن۔ مشکات شریف۔ ایک نیک صالح بزرگ محمد بن سعید بن مطرف فرمیندن میں آپ تے لازم کیتا ہویا جو اتنی مقدار دودھ پاک پڑھتے سم ویسا اور روزانہ پڑھتا رہا۔ ایک دن میں اپنے بالا خانے میں درود پاک پڑھتے بیٹھا ہوں میں کو نیند آ گئی ہے۔ اتفاق نہ میری بیوی ماڑی ستی ہوئی ہے کیا دے دی ذات گرامی جنتے میں درود پڑھتا ہم آقا دو جہان رسول مکرم شفیع معظم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ماڑی دے دروازے کنے اندر تشریف گھنن حضور صلی اللہ علیہ وسلم دے نور کنے او ماڑی جریے جگمگا اٹھی اور سرکار محبوب کبریا صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم میرے قریب تشریف گھنن اور فرمایا میرا پیارا امتی جس منہ دے نال تو میرے درود پڑھ دیں آ میں کو بوسا دیواں سبحان میں بے خیال چہ نسبت خاک را با عالم پاک مٹی کو تے اون عرش دے نال کیا نسبت ہے میں کو شرم آئیے میں منہ پھیرے چاہ رحمت دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے میرے رخسار تے بوسا دیتے تو یہ جی خوشبو مہک اٹھیے جن دے اگو دنیاوی سارا خوشبو ہی کچھ بھی کون یہ خوشبو دی مہک دی وجہ کرو میری بیوی بیدار ہو گئی ہے اسا کیا دے دیں سارا گھر خوشبو دے نال مہکدا پے بلکہ میرے رخسارے کنو 8 دیوار تک خوشبو جا لپیٹا پیا آن یہ درود جا برکتا دعا کرو اللہ تبارک و تعالی تو کو سکو زیادہ کرو زیادہ درود پاک پڑھیں توفیق عطا آمین یا اللہ اللہم آمین